12 ربیع الاول تے پورے مدینے دے اندر کوہرام مچے آئے. میں رب دا واسطہ دے کے دعوت فکر دینا چاہنا وا. پیدائش وچ تے اختلاف ہے وے. کوئی آندا آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے, کوئی آندا 12 ربیع الاول نو دنیا تے تشریف لے آئے. لیکن آپ دے دنیا تو جان اندر کوئی اختلاف نہیں. سب جان دے نے, سب اس بات دا علم رکھ دے نے کہ نبی پاک علیہ السلام 12 ربیع الاول نو دنیا تو رخصت فرما گیا. خدا را تھوڑا جا اپنے گریبان دے اندر جھانکیے, دیکھیے, سوچیے کہ 12 ربیع الاول نو مدینہ پاک دی حالت کیفیت کی سی, اور 12 ربیع الاول نو ساڈی تے ساڈے معاشرے دی حالت کیفیت کی ہے. اینو سوچیے اور کسی نتیجے تے پہنچن دی کوشش کریے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے.